دوستو، جہانگیر حسرت اور محمد بیران آتش صاحب دوویں دکھاں، درداں تے سوکڑیاں دے مارے ہوئے نیں۔ اور جداں انہاں دے دکھ، درد، سوکڑے ہوا بگوش ہو کے انہاں دے تخیل دے نخلستاناں چوں گزردے ہن، تاں مڑ ایہہ آکھن تے مجبور ہو جاندے ہن کہ سچے لفظ تے سچیاں سوچاں اچ، سچے لفظ تے سچیاں سوچاں اچ انمول گلاب اے حسرت۔ دکھ درد تے سوکڑے لکھدا اے، ہر اکھ دا خواب اے حسرت۔ اور مڑ قافیہ بحر ردیف تسلسل، بہوں لاجواب اے حسرت۔ بنے تاڑیاں نال سٹیج دی زینت، بے حد بے تاب اے حسرت۔ انہاں دے نال نال دوسرے دوست نوں میں، اوہ ساڈا مہمان ہے، انہاں نوں میں ایہی طرح آکھساں کہ مہمان معزز، تیری آمد تے تیرے کر میں شکر ادا لئیں، تیرے بہن دی جا نوں دل آہدا اے کر پپڑیاں نال صفا لئیں۔ اور ڈکو پیر سٹیج دے امدیاں تائیں، میں اپنے فرض نبھا لئیں، جو تیرے پیر قالیناں قابل نہیں، میں اکھیاں ہیٹھ وچھا لئیں۔ جناب محمد بہرام آتش صاحب اور جناب جہانگیر حسرت صاحب، اور جناب حسرت صاحب، تہاڈی تالیاں نال تشریف لیاندے جناب جہانگیر حسرت صاحب۔ ابھی سارے دوست، کئی سپورٹ والی بات نہیں، کسے ہک بندے نوں ساریاں نوں مشترکہ داد دینی ہے۔ ایہہ نہیں سمجھنا کہ بھئی ایہہ ہن ساڈے چنہاں دا ہے تے ایہہ بندہ ساڈے راوی دا ہے۔ نہیں، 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 ایہہ ونڈ ایہہ ہک ساجھ ہے، سارے بندیاں نوں مشترکہ داد تے محبت نال دینی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ زباں میری تے پنج تن دا جدن وی نام آندا ہے۔ زباں میری تے پنج تن دا جدن وی نام آندا ہے، ادب توں ہوٹھ کھلدے ہن، کلیجے نوں سکھاندا ہے۔ واہ، واہ، کیا بات ہے۔ اور سخی حسرت اتنے ہن، میں ہر نوں نت دسیندا ہاں، کوئی جتی سی کے دیوے چا، او جنتی ہو کے جاندا ہے۔ کیا بات۔ کوئی جتی سی کے دیوے چا، جنتی ہو کے جاندا۔ واہ بھائی واہ۔ کیا بات۔ آفتاب بھائی، آتش بھائی، کہ ہے نگری ست سلطاناں دی، جتھے عاجز آن کے ڈھاندن۔ ہے نگری ست سلطاناں دی، جتھے عاجز آن کے ڈھاندن، جتھے دانشور تے پرندے صوبے نال سگھڑ سیانے راہندن۔ واہ بھائی واہ، واہ جہانگیر واہ۔ شکریہ۔ اور ساڈے سر تے سایہ باہو دا ہے، تائیں ہر نوں بول سکھاندن۔ او بندے حسرت گل دریاواں دے، کر یار چناں نوں ونڈ۔ بہت مہربانی۔ واہ بھائی واہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وتعز من تشاء وتذل من تشاء۔ اللہ پاک دا بابرکت نام ہے، اور میں اللہ پاک دی بارگاہ دے وچ سب توں پہلے دعا منگساں، اس توں بعد حسرت صاحب دے شعر دا میں جواب دیساں۔ سر، اجازت ہے؟ ماشاءاللہ۔ واہ واہ۔ دے رب سائیں طاقت لکھنے دی، ہر بشر غریب میں لکھساں۔ واہ، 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 کیا بات ہے۔ شاباش۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، شاباش۔ دے رب سائیں طاقت۔ لکھنے دی، ہر بشر غریب میں لکھاں۔ تیرے ناں دے نال رلا کے تیرا تیرا پاک حبیب میں لکھاں۔ دے رب سائیں طاقت لکھنے دی، ہر بشر غریب میں لکھاں۔ تیرے ناں دے نال رلا کے تیرا تیرا پاک حبیب میں لکھاں۔ تے ہک سن عرضی میں آتش دی، ہک سن میں عرضی آتش دی، رنگ روپ عجیب میں لکھاں۔ دیویں دھی تاں اس دی مرضی دے، اوہدے لیکھ نصیب میں لکھاں۔ واہ، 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 واہ۔ اجازت صاحب، مقطع آیا جی۔ مقطع۔ جی بندے حسرت کل دریاواں دے، کر یاد چناں نوں بند۔ اچھا جی، میں عرض کر رہا کہ ناں ڈھیر چناں دا عاشقاں کڈھیا ہے، رنگ ہور وی رب سائیں۔ واہ، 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 رنگ ہور وی رب سائیں لاوی، واہ۔ جی ہاں۔ ناں ڈھیر چناں دا عاشقاں کڈھیا ہے، رنگ ہور وی رب سائیں لاوی، ساوا قدم قدم تے سانگیاں دا، اللہ بھاویں جاڑ جٹا۔ بہت شکریہ جی۔ ایہہ گل مشہور چناں دی من تے، اوکھا وقت جناب نہ آوی۔ توں پتہ نہیں آتش کیوں نہیں سنیا، راٹھاں نال گنیندا ہے راوی۔ واہ بھائی واہ۔ توں پتہ نہیں آتش کیوں نہیں سنیا، توں پتہ نہیں آتش کیوں نہیں سنیا، راٹھاں نال گنیندا ہے راوی۔ مخفی بھائی، آتش بھائی، کہ لجپال وی ہیں تے اسی راٹھ وی ہیں۔ لجپال وی ہیں تے اسی راٹھ وی ہیں۔ بہت شکریہ۔ واہ، واہ، واہ۔ جیو بھائی، جیو۔ کہ لجپال وی ہیں تے راٹھ وی ہیں، دوویں وسدن یار چناں تے۔ بہت مہربانی۔ کہ لجپال وی ہن تے راٹھ وی ہن، دوویں وسدن یار چناں تے۔ او رت جگر دی دے کے پالنے سنگ، ہتھ رکھ کے ڈکھدے ہاں تے۔ اور اے پھونڈ نہ سمجھیں حسرت دی، بھئی سر دیندے ہیں سنگتاں تے۔ او خود جیٹھ تے ہاڑ دی دھپ سانی، لئی سجن نوں وطناں چھاں تے۔ واہ، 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 واہ۔ خود جیٹھ تے ہاڑ دی دھپ سانی، لئی وطناں سجن نوں چھاں تے۔ سوری۔ حسرت صاحب، کہ سانگے کڈھن توں پہلے سجناں دے پد پیس تے ودھ قد کاٹھ۔ واہ، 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 واہ۔ سانگے کڈھن توں پہلے سجناں دے پد پیس تے ودھ قد کاٹھ آئے۔ بھاویں آپ نوں رت دے نیر روائیے، خوش رکھدے ملک دی آٹھ۔ اٹھاں آلیاں نال یارانے لا کے اچی رکھدے آپ چوکاٹھ آئے۔ دتے کدی نہیں سجن نوں سیک نگاہیں دے، اساں آتش راوی دے راٹھ آئے۔ واہ، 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 آتش واہ، واہ، آتش واہ۔ اساں آتش راوی دے راٹھ ہاں۔ دتے کدی نہیں سجن نوں سیک نگاہیں دے، اسی آتش راوی دے راٹھ آئے۔ آتش بھرا بھائی، ہوسو ٹھیک ہے سنگت دے معاملے وچ، تسی پالو بہوں سنگتاں دے۔ واہ، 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 واہ۔ واہ سائیں واہ۔ کلیم بھائی۔ ہوسو، مہربانی ضیاء بھائی، تیرے واسطے تاں میں خصوصی ووٹ۔ بھائی، ہوسو ٹھیک ہے سنگت دے معاملے وچ، تسی پالو بہوں سنگتاں دے۔ اساں یار گناہ سمجھیندے آئے، پر نے ویچنے نت سجناں دے۔ بہت شکریہ بھائی، شکریہ۔ کہ اساں یار گناہ سمجھیندے آئے، پر ویچنے نت سجناں دے۔ اور تتھ منیا ماڑیاں بگلے سائیں، تتھ منیا ماڑیاں بنگلے سہی، نیویں سمجھ نہ لوک چناں دے۔ دسے کدی نسے حسرت ملخ دے وچ، ہوندے بھرم لیلام کناں۔ حسرت صاحب۔ جی جی بھائی، بسم اللہ بھائی۔ بسم اللہ سرداریاں قائم رنے، نگو ساویاں نال ونجائیں۔ بسم اللہ، بسم اللہ سرداریاں قائم رنے، نگو ساویاں نال ونجائیں۔ لجپال ہو کے رہے کنڈ مگروں، پر ہاٹھ چ ہار دیوائیں۔ سروں تار چنہاں دیاں ٹھاٹھاں اچ، راوی انج کمزور بنائے نہیں، وسے سو کوہ نکھڑ کے اکھیاں توں، ساری آتش لام بنائے۔ واہ، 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 واہ بھائی واہ، واہ بھائی واہ، کیا بات ہے۔ ساری آتش لام بنائی نہیں۔ وسے سو کوہ نکھڑ کے اکھیاں توں، ساری آتش لام بنائے نہیں۔ وڈا باؤ، باؤ وڈا، الطاف بھرا، بھائی کٹھا، آتش بھائی کٹھا ہک ہک کر کے سکھ اپنا دیساں تینوں ڈھول سہارے۔ آ کے بھائی، بھائی ضیاء اتھے ویکھیں میرے۔ بھائی کٹھا ہک ہک کر کے سکھ اپنا دیساں تینوں ڈھول سہارے۔ اوئے شیوہ حسرت سجناں توں کیتے ساہ وی کدی نہیں پیارے۔ اور تیرے دشمن ہو حیران ویسن، رنگ ویکھ چناں دے سارے، او جداں 365 دیہاڑے دے اساں سکھ راوی توں آرے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ حسرت صاحب، کہ رکھ حوصلے کول تے سکھ اپنے، چوکھے نت برباد کریسیں۔ ہاں، واہ، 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 واہ۔ چوکھے نت برباد کریسیں، واہ، واہ۔ رکھ حوصلے کول تے سکھ اپنے، چوکھے نت برباد کریسیں۔ دائیں کہیں نوں سننی بیٹ دے وچ، کہیں ونج فریاد کریسیں۔ واہ، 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 واہ۔ تے ویلی آس تے آتش خواباں نوں، ویلی آس تے آتش خواباں نوں، دلا بے بنیاد کریسیں۔ روسیں روز چناں دیاں منیاں تے، جداں راوی یاد کریسیں۔ واہ، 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 واہ۔ روسیں روز چناں دیاں منیاں تے، جداں راوی یاد کریسیں۔ بھائی آفتاب، واسف بھائی۔ جی، جی۔ میں تاں استاد دا نکڑا شاگرد ہاں، تہانوں ساریاں نوں پتہ ہے جی۔ لیکن ایہہ بھئی چلو تسی وڈے بھرا، تہاڈے کولوں دعا لین واسطے۔ بھائی، روسیں روز چناں دیاں منیاں تے، جداں راوی یاد کریسیں۔ آتش بھرا، بھائی وڈا منکھ ہے جگ مجبور دیاں پتاں نینیاں نال چا چنیاں۔ واہ، واہ، واہ۔ بہت مہربانی۔ بھائی کیا بات ہے، بھائی کیا بات ہے، بھائی کیا بات ہے۔ شکریہ بھائی آتش۔ کہ وڈا منکھ ہے جگ مجبور دیاں پتاں مینیاں نال چا چنیاں۔ شاہ شمس دے وانگوں سورج تے پچھے کہیں نہیں بوٹیاں بھنیاں۔ اور بندے ٹر گئے حسرت بخت آلے، او ہوئیاں بھاگ توں ویلیاں منیاں۔ رہے احمد خان نہ راوی تے، بنا ڈھیر چناں دیاں منیاں۔ واہ، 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 واہ بھائی واہ۔ چنگا نیاز۔ احمد خان دا ذکر ہو رہیا ہے جی۔ اور ایک او واقعی سچے مومن اور مسلمان ہن پئے۔ واہ واہ۔ ساری عمر منافقاں نال نبھا کے سچ منے احمد خان۔ واہ، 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 واہ۔ واہ بھائی واہ، واہ، آتش واہ۔ خصوصاً توجہ جی شعر تے۔ واہ بھائی واہ۔ کہ ساری عمر منافقاں نال نبھا کے، کیونکہ او مارن والے اپنے آپ ہے۔ شاباش، شاباش، شاباش۔ ساری عمر منافقاں نال نبھا کے سچ منے احمد خان نوں۔ بندے راٹھ پئے جیندن راوی تے، ہتھوں دسیا ای ہور کیاں۔ واہ، واہ، شاباش ہے۔ ہک دوئے توں ہن اخلاق دے پیکر، ہک دوئے توں ہن اخلاق دے پیکر، ہویا کجھ نوں کملے ہاں نوں۔ بندے مومن مرد دا ناں سن کے کیوں آتش وسر چناں نوں۔ واہ، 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 واہ بھائی واہ، واہ آتش واہ۔ گئے آتش وسر چناں نوں، اسی وسرے نہیں گیا۔ جی، بھائی جان آتش بھرا، بھائی جان، تاریخ چناں دی پچھنی ہے تاں جا بھولیا ونج انگریز توں پچھ۔ واہ، واہ، واہ۔ تاریخ چناں دی پچھنی ہے، جا بھولیا ونج انگریز توں پچھ۔ اسیں کیہو جئے حسرت بندے آں، جتھے رن اے بھوئیں زرخیز توں پچھ۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ مہربانی جی۔ اور متھا جئیں وی انکھ توں آ لایا ہے، کیویں ترٹیا ہے ہوئے ریز توں پچھ۔ یا پچھ توں حضرت باہو توں یا شاہ شمس تبریز توں پچھ۔ واہ، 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 واہ۔ یا پچھ توں حضرت باہو توں یا شاہ شمس تبریز توں پچھ۔ منکر نہیں ہاں، لیکن ہک میں گل کریساں کہ داتا صاحب سنگھار اے راوی دا، بیٹھا من مرشد انگریز دا۔ واہ، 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 بیٹھا۔ داتا صاحب سنگھار اے راوی دا، بیٹھا من مرشد انگریز آئی، راجو رائے جیہا آتش جادوگر، گلاں نال تاں بندا تیز آ۔ داتا صاحب سنگھار اے راوی دا، بیٹھا من مرشد انگریز آئی، راجو رائے جیہا آتش جادوگر، گلاں نال تاں بندا تیز آئی۔ تے جداں بس نہ چلیوس قسم خدا دی، جداں بس نہ چلیوس قسم خدا دی، ہویا آن کے سجدہ ریز آ۔ میرے وانگوں اگاں کوئی گستاخ نہ ہووے، اوہدی جیندیاں تائیں پرہیز آ۔ واہ، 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 واہ بھائی واہ۔ اوہدی جیندیاں تائیں پرہیز آ۔ آتش بھرا، نت نت نروار نہ کیتے کر، اوہی فرق انسان انسان وچ۔ واہ، واہ، واہ۔ مہربانی۔ واہ بھائی۔ شکریہ کلیم بھائی، شکریہ مغفور بھرا۔ بھائی، نت نت نروار نہ کیتے کر، ہے فرق انسان انسان اچ۔ او چنگا کیتا حسرت ہک دینہہ آخر ہو ویندا ظاہر جہان اچ۔ اور اجاں اندر دا کافر مویاں نوں، گل کوئی نوں عقل نادان اچ۔ سچ مگر چناوڑ سر دیندن، نہیں رکھدے کھوٹ ایمان اچ۔ سچ مگر چناوڑ سر دیندن۔ حسرت صاحب، ایہہ گل کر رہے ہاں تے میں وی انہاں دے نال پیار کرینا، کوئی دشمنی کوئی نہیں ہے۔ تے ہن میری دعا وی سنو کہ واہ، واہ۔ حسرت صاحب، دعا سننی ہے کہ جیویں اعلیٰ ظرف ہے ذہن مطابق ہر سجن معیاری ہو۔ واہ، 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 واہ۔ واہ بھائی واہ، واہ۔ جیویں اعلیٰ ظرف ہے ذہن مطابق ہر سجن معیاری ہووی، سکھ ضامن ہونی زندگی دے جتھے آتش یاری ہووی۔ تے سنگتاں دی چادر دعا ہے میری، چودھار کھلاری ہووی، تیرا بنے دربار چنہاں دی من تے راوی کول درباری ہووی۔ واہ، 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 تیرا بنے دربار، واہ، واہ، واہ۔ شعر مقرر کر یار، واہ، واہ، واہ۔ تہاڈا حکم جی۔ واہ بھائی واہ۔ حکم دی تعمیل۔ واہ بھائی واہ۔ واہ بھائی واہ۔ کہ جیویں اعلیٰ ذہن ای، جیویں اعلیٰ ظرف ای ذہن مطابق ہر سجن معیاری ہووے۔ واہ، واہ۔ سکھ ضامن ہونی زندگی دے جتھے آتش یاری ہووی۔ واہ۔ تے سنگتاں دی چادر دعا اے میری، چودھار کھلاری ہووی، تیرا بنے دربار چنہاں دی من تے راوی کول درباری ہووی۔ واہ، واہ، واہ۔ بہت خوبصورت، اچھا شعر ہے۔ آتش بھرا ہے تاں مینوں ہک واری کون چھوڑیا۔ چلو جی، بھائی آتش بھرا، بھائی الحمدللہ وین گانجے دکھ، الحمدللہ وین گانجے دکھ بن گئے خاک دی ڈھیری۔ تائیں سجن چناں نوں پجدی نہیں کسے قیمت گھٹدی تیری۔ تائیں سجن چناں نوں پجدی نہیں کسے قیمت گھٹدی تیری۔ اور کر بہنا دعوے جیندیا جی۔ واہ، واہ۔ کر بہنا دعوے جیندیا جی۔ جیندیا جی۔ اوئے ہوسی دھپ یا جکھڑ ہنیری، روح بھمدی جھمدی۔ ویسی تیرے دیس تے اشرف نہروی۔ واہ، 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 واہ۔ او بندی جھنڈی آ ویسی تیرے دیس تے اشرف نہروی۔ کہ بندے راوی دے راٹھ ہن، قسم خدا دی، دیسے ملخ نوں آپ مثال۔ بندے راوی دے راٹھ ہن، قسم خدا دی، دیسے ملخ نوں آپ مثال اے۔ ہک دو نہیں جتھوں تائیں نظر بھنوائی، ہک دو نہیں جتھوں تائیں نظر بھنوائی، اے ساری من دی من لجپال اے۔ موڈھے نال کھلار کے بانہہ بیلی رکھی وت وت پچھدن حال اے۔ توں دسنا اے آپ چنہاں دی من تے، میری واہ پئی آتش نال اے۔ واہ، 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 کیا بات ہے، کیا بات ہے آتش۔ توں دسنا آپ چنہاں دی من تے، میری واہ پئی آتش نال اے۔ آفتاب بھرا، بھئی راٹھ ہوسن منیا اے راوی تے، راٹھ ہوسن منیا اے راوی تے، پوری نئیں نہیں ورلے ہوسن۔ بھائی واہ، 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 کیا بھائی راٹھ ہوسن منیا اے راوی تے، پوری نئیں نہیں ورلے ہوسن۔ بندیائی اچ زور دماغ تے دے، گھٹ حسرت کھرلے ہوسن۔ اور شرمائی نہیں آتش بھرا، شرمائی نہیں، نتر کے سد ماریں۔ واہ، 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 واہ۔ تیرے بول اخیرلے ہوسن، ویکھیں ادن چنہاں دے بیلیاں نوں، تیرے چار چفیرلے ہوسن۔ واہ بھائی واہ۔ ویکھیں ادن چنہاں دے بیلیاں نوں، تیرے چار چفیرلے ہوسن۔ حسرت صاحب، سینہ ٹھپ نہیں لام پواں بس۔ واہ، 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 واہ۔ آتش، کیا بات ہے۔ واہ بھائی واہ۔ سینہ ٹھپ نہیں لام پواں بس اے، میں اپنی آپ اڈیک آں۔ واہ بھائی واہ۔ کل تائیں تاں ملخ اچ مان تہانوں، اج مگر جناب دلیک آں۔ ہائے، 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 واہ، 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 واہ۔ سینہ ٹھپ نہیں لام پواں بس اے، میں اپنی آپ اڈیک آں۔ کل تائیں تاں ملخ اچ مان تہانوں، اج مگر جناب دلیک آں۔ واہ، واہ۔ ہم پتلا ظرف ضمیر مطابق، پر رکھدا سوچ بریک آں۔ توں خوش وس یار چنہاں دی من تے، میں راوی تے آتش ٹھیک آں۔ واہ، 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 آتش واہ۔ توں خوش رہ یار چنہاں دی من تے، میں راوی تے آتش ٹھیک آں۔ آتش بھرا، بھائی میری واقعی غلطی ہے، پیار دے وچ تیرے نال وٹا میں دل بیٹھا۔ بہت شکریہ، شکریہ بھائی، شکریہ بھائی۔ بسم اللہ استاد جی۔ بھائی میری واقعی غلطی ہے، پیار دے وچ تیرے نال وٹا میں دل بیٹھا۔ او تیتھوں دل بدلے کے کھٹیا اے، لائے پتھر دی حسرت سر بیٹھا۔ اور ہن رونا روز چنہاں دی من تے، میں کیہو جئے بندے نوں مل بیٹھا۔ او تینوں یار منیندیاں، ہائے قسمت گٹے گوڈے ارکاں چھل۔ واہ، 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 واہ۔ مہربانی سر بھائی، بہت شکریہ سر۔ شکریہ، شکریہ جی۔ شکریہ، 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 وڈا بہت شکریہ۔ بھائی میری واقعی غلطی ہے، پیار دے وچ تیرے نال وٹا میں دل بیٹھا۔ تیتھوں دل بدلے کے کھٹیا اے، لائے پتھر دی حسرت سل بیٹھا۔ اور ہن رونا روز چنہاں دی من تے، او میں کیہو جئے بندے نوں مل بیٹھا۔ مخفی بھرا، تینوں یار منیندیاں، ہائے قسمت گٹے گوڈے ارکاں چھل بیٹھا۔ نہیں، انج گٹے گوڈے نہ چھلو۔ حضرت صاحب، گستاخ نہ کر مجبوریاں دے، مینوں مار کے بیلیا نئے لے۔ گستاخ نہ کر مجبوریاں دے، مینوں مار کے بیلیا نئے لے۔ کوڑا ہو کے کوڑا نہ ہوندا، وڈے رکھنا اے کول تاں لے لے۔ شاباش۔ واہ، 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 واہ۔ کہ گستاخ نہ کر مجبوریاں دے، مینوں مار کے بیلیا نئے لے۔ کوڑا ہو کے کوڑا نہ ہوندا، وڈے رکھنا اے کول تاں لے لے۔ نوں لبھدے سجن بازاراں چوں، نہ سمجھیں ہتھ دی میل اے۔ تیری نکی جئی آتش لاپرواہی دی، گل گئی راوی تے پھیل۔ کہ بانہہ بیلی سوچ کے بولیا کر، جاندا آتش کھا ارمان اے۔ ساڈا گھٹ بغداد کناں توں کوئی نہیں، ساڈی عاجزی کل پہچان اے۔ ٹر پونا روندیاں راوی توں، کراں بالکل ختم بیان اے۔ دھکے دے نہیں یار جہاں دی من تے، ساڈا مرشد باہو سلطان اے۔ والسلام۔